الحمد لله رب العالمين والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود و سلام. الصلاة والسلام. قسم الله. تھوڑی جی رپیٹ بڑھاؤ. تین مرتبہ درود و سلام پڑھو تے با آواز بلند پڑھو. تین واری پڑھنا ہے پورے زور دے نال پڑھنا. الصلاۃ والسلام. اے کربلا کی خاک، اے کربلا کی خاک، اے کربلا کی خاک، اس احسان کو نہ بھول. اے کربلا کی خاک، اس احسان کو نہ بھول. تڑپی ہے تجھ پہ لاشیں جگر گوشہ بطول. تڑپی ہے تجھ پہ لاشیں جگر گوشہ بطول. اسلام کے لہو سے تیری پیاس بجھ گئی.
لہو سے تیری پیاس بجھ گئی سیراب کر گیا تجھے خون رگے رسول سیراب کر گیا تجھے خون رگے رسول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول لیکن یزیدیوں کی اطاعت اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ السلام دی بارگاہ دی اندر درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد صدر ذی وقار مہمانان گرامی مہمان خصوصی علماء ذی شان شرکائے الحمدللہ اے سالانہ عظیم و شان فقید المثال کثیر البرکات نواسہ رسول جگر گوشہ بطول نور عین زہرا بطول امام حسین عالی مقام علیہ السلام ورضی اللہ تعالیٰ عنہ شہادت حسین کانفرنس و عرش شیخ القرآن انعقاد پذیر ہے ادارہ قمر الاسلام خانقاہ محمدیہ شریف کے اندر جتنے احباب دور نزدیک تو تشریف لے آئے میں سب تہے دل دے نال شکریہ ادا کرنا اپنے فضل دے نال کریم آقا علیہ السلام دی وساطت اور توسل اور وسیلہ پاک دے نال جتنے بھی احباب مرد و خواتین دور نزدیک تو تشریف لے آئے میرا اللہ اپنی شان دے لائق سب نو اجر عظیم عطا فرمائے حضرات دی وقار میرے مشرق دی عظیم علماء دائیں بائیں تشریف فرمانے حضور دے غلام تشریف فرمانے وقت کافی ہو چکیا اور میں نام لین دی طرف نہیں جاندہ صرف ایک کمانگا کہ دعا ایک کریا کرو کہ چہرے ساڑے ہون تے حسین پاک دے نانا جان دی نگاہ پاک وچ آ جائے آپ بھی توجہ ہے میری طرف مہربانی حضرات دی وقار عالم اسلام دے اندر پوری روح زمین تے آج غم حسین منایا جا رہا نواسہ رسول تے جیڑا ظلم و ستم ہویا وہ دی مذمت کی تھی جا رہی اور باطل دا جھنڈا جھک گیا حق دا جھنڈا حسین بلند کر گیا آج دی یہ فقید المثال کثیر البرکات شہادت امام حسین کانفرنس و عرس شیخ القرآن
حضرت قبلہ پیر طریقت رہبر شریعت ولی کامل فخر اولیاء کتاباں میں عبادت دا پڑھ کے بیان کرنا اور گل ہے، اور جس ہستی دا امام علی مقام دے نال عرصے او دی عبادت دا رنگ دیکھ کے گل کرنا اور گل ہے۔ حضرات میرے احباب کچھ جانتے ہیں کہ جڑے صبح سلطان الفقر حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ آپ دے قدمہ چ حاضر سن، اور مین دربار عالیہ تے حضور پیر سیال لجپال غریب نواز دی نلائن پاک دا صدقہ اور حضور سیدی و مرشدی آقا نعمت فضیلت الشیخ رحمت اللہ تعالی علیہ حضور شیخ القرآن دی نگاہ پاک دا صدقہ اس سال مین امام حسین شہادت سلطان پاک کے دربار تے پڑھن دی اس فقیر نو شہادت حاصل ہوئی۔ میں صبح حاضری پیش کر کے سفر لمبا کر کے میں تواڈی زیارت واسطے آ گیا۔ میرے ہتھاں کوئی خارش نہیں ہوندی کسے کو پیسہ لین لگے، لیکن میرا مقصد اے نہیں، مقصد اے نہیں، اور یاد رکھنا میں فقط اس واسطے آیا کہ کم از کم میں جتنا حصہ خارجیاں نو لتاڑن وچ پا سکنا نا، میں جتنا حصہ خارجیاں نو لتاڑن وچ رافضیاں نو پا سکنا نا حصہ، میں وہ اپنا کردار ادا کرا۔ میری ملت دا نوجوان، میرے مشرق دا عظیم غیور سنی، ایک تاکہ کسے اور پاسے اپنی نظر نہ دوڑائے، جدہ نظر اٹھائے صرف در مصطفیٰ پہ جائے یا در مرتضیٰ پہ جائے۔ حضرات اگر چت گرمی لگ دی ہے تو پھر تقریر رہن دینا، بالکل کوئی ضرورت نہیں ہے دی، کیونکہ منہ دی کنڈی دس دی ہے کہ اندروں چراغ بجھ گیا۔ تو میں ناراض نہ ہونا، میرے بڑے محترم بھائی پہلی دفعہ تشریف لے آئے جناب محترم عزت امام بھائی محمد ذیشان صاحب ڈاکٹر صاحب دنال، میں انہوں نے خوش آمدید کہنا، یہ اندر دے چراغ اتھے بال کے آویا کرو، یہ نیرے والی مسجد نہیں جی، توجہ ذرا فرمانا۔ تو میں بات کر رہا کہ جتنا میں اپنا حصہ ڈال سکا صرف ایتھے آ کے دادا جان حضور رحمت اللہ تعالی علیہ دا عرس مبارک 14 محرم نو بندا، میں اس دیہڑے بھی کر سکنا تھا۔ میں ملک پاکستان دے کسے کونے تے بھی ہوما، بڑے دوست پورے پاکستان کے اندروں رابطہ کر دے رہے کہ 10 محرم دی رات اسی ساڑھے کل پڑھ لو آ کے، تو میں انہوں نے آنا سا نہیں، میری کچھ ڈیوٹی اپنے علاقہ دی اندر ہے جو سیدی و مرشدی میرے حضور فضیلت الشیخ نے لائی، میں انہوں جا کے پورا کرنا۔ تے جے میں بڑی معذرت دنال ناراض نہ ہونا، اے میرا جلسہ محفل کانفرنس اے بیٹھنا اے بیٹھک فقط خارجیاں اور رافضیاں دے جواب چھوڑیں، فقط مفتی صاحب انہوں نے جواب چھوڑیں، میں تھے آکے اس واسطے بیٹھنا، لیکن آپ ناراض نہ ہونا، تسی میرا ساتھ نہیں پورا دیں دے، تسی آپ کلے بڑے اٹھ کے ہوں دے تو دوجے بندے تسا نال کی تھولے ہونا۔ کیا صرف علماء کی ڈیوٹی ہے؟ کیا ہے الحمدللہ سی فخر سمجھنے کسے سے دروازے پہ جا کے وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ جا کے نیکی دی دعوت دینا، اپنے سٹیٹس کے اندر کمی نہیں سمجھ دے، ساٹا سٹیٹس حجریہ دے وچ بیٹھنا نہیں، علماء دا سٹیٹس رسم شبیری ادا کرنا ہے۔
जाके दोस्तों को दावत दे के उन्होंने इकट्ठा करना। ये याद रखो, ये साडी ड्यूटी। हजरत दी वकार असहाबे रसूल का जलसा होवे, इदारा कमरुल इस्लाम अपनी हसीयत के मुताबिक हाजिर है। आले पाक का जलसा होवे, मैं हाजिर हाँ। जनाबे सदीक अकबर दा होवे, फारूक आजम दा होवे, मैं जलसा करनी 2 वजह तो हाँ। शरण वालियां नूं साड़न वास्ते, ठरन वालियां नूं ठारन वास्ते। और एदे विच रज़ाए खुदा है। केड़ा बंदा तुहाडे तो हाथ उठा के कहे उन्हें मैनूं फोन करके क्या होवे टाइम किधरे ना दिया जे, तुसीं जिवें आखोगे मैं हाज़र हाँ। पूरे मजमे चो मतलब कि बाद गल ना करे जे किसे मैनू पूछे होवे, बड़ी मादरत नाल मैनू किसे बंदे ने फोन करके तुहाडे चो यही पूछे होवे कि हजरत जी जलसा है, मैं आ जा। मैं विखावा कि मैं कितने फोन किए ने कि जलसा जिते आ जाओ। दसो ना, जवाब दो मैनू, किसे पूछे होवे। ये असां कट कीता हुंदा है। आओ हजरात, तो मैं बात अर्ज कर रहा, एक मरतबा जरा सारे उची फरमा दो सुभान अल्लाह। हजरत अब्दुल रहमान बिन अबी लैला फरमाते हैं, मेरे ते तुहाडे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, हुजूर ने फरमाया ओनी देर तक कोई बंदा ईमानदार नहीं हो सकता जब तक अपनी जान नालों ज्यादा मेरे नाल प्यार नहीं करेगा। जिन्हों हुजूर नाल जान नालों ज्यादा प्यार है, जरा मुंह खोलो, बाकी रहन दो यार। मैं कुरान के ना उलमा चो भी कोई बोलेगा, मेरा रब उन्हां दे इलम की बरकत नाल उन्हां नूं ज्यादा बाकियां नालों सवाब देगा। कोई फर्क नहीं पेगा इहदे नाल। तुसीं मैनूं किसे जलसे च बिठा लो, मैं गुनाह समझना, अपने करीम का जिक्र मुंह बंद करके सुन। ये मुंह उदों खुलदा जदों हजूर दे नाम दा टुकड़ा हुंदा है। इस जुबान नूं क्या तकलीफ है, और जिदा खाइए उहदे गीत गाइए। ये केड़ा तरीका होया कि जनाब अपने पीर की गल ला दे तो छाला मारिए, अपने वजीर की गल ला दे तो छाला मारिए, और हुजूर का जिक्र हसनैन करीमैन का जिक्र होवे कि बंदे का मुंह लटकिया नजर आए। दीन का गद्दार है और जिदा चेहरा खिलिया नजर आए, मोहम्मद अरबी का वफादार है। नारा मारो मुंडिया वाला मारो, मैं नहीं सी आख्या जवानी मोबाइल नूं दे दिओ। इन्होंने पूछ लिया करो है अंदर जान हुसैन पाक का नाम लैन की, तो मैं नारा मरवा ला। मुसीबत ही साडे ते बन गई। इन्हां मुंडियां दा की करिए असीं? इन्हां नूं हुण अजी यार साहब चौक च खिलारो, किसी दे आखे नहीं लगणगे। तुसीं इन्हां दे मूंहों वाह हुसैन नहीं निकलिया, ये तुहाडे मापियां दा भी कसूर जे। उन्हां कदी घर नारा लवाया होवे तो तुहानूं पता होवे। डट के बोलो यार, सारे बोलो जेड़े बाहर बैठे हो तुसीं। और याद रखना तुहाडा ताल्लुक मदीने दे ताजदार दे ओ गुलामा दे नाल है, जेड़े हसनैन करीमैन दी अजमत नूं जानदे ने। तुहाडा ताल्लुक ओ बेईमाना दे नाल नहीं, जेड़े आंदे सन हुसैन इक्तदार की खातर गया है, हुसैन कुर्सी की खातर गया है। मैं क्या बेईमाना हया कर, ओ जेड़ा मुहम्मद दे माटिया ते चढ़िया होवे तेरे इक्तदार दी लोड़ है। सल्लल्लाहु अलैहि वसल्लम जिन्नू सवारी हजूर दे कंधियां दी मिली होवे, उच्ची बोलो सुनिया डट गया कुतबान।
जिस बंदे नहीं बोलना जगह खाली करो, मेरे को बोलने वाले बंदे हैं, मैं उठे भावा उन्होंने इतने मैं क्या उन्होंने तेरे इक़्तिदार की खातर गए, मैं क्या नाले कलमा पढ़ना नाले भौंकना, इक़्तिदार की खातर गए, इक़्तिदार की खातर गए। मैं क्या जिन्हें सवारी मुस्तफा के कंधे ते कीती हो, जिन्हें मेरे करीम आका दे कंधे ते जिन्हें सवारी कीती हो। मैं क्या जे इस घराने की अजमत का नहीं ना पता तो प्यो नूं पुछ जिदा ना आदम है। मैं क्या अपने बाबे नूं पुछ जिदा ना आदम अलैहिस्सलाम है। 350 साल हो गए ने, जिबरील आखिया बाबा रोना पिया। कितने 100 साल रोंदे रहे ने? उच्ची तरह बोलना, कितने जी साल रोंदे रहे ने। जिबरील अमीन ने आख्या माफी नहीं जी लैनी, आख्या लैनी, आख्या कुछ कीता जी वास्ते, आख्या जी दे वास्ते कुछ कीता है। आदम अलैहिस्सलाम कहने लगे जिबरील की कहना चाहना है। अर्ज की या अल्लाह, जिबरील ने मेरे अल्लाह आदम नूं माफी दे दे। फरमाया चल इंज कर, माफी मंगन दा ढंग तू सिखा दे, माफी मैं दे देंगा। हजरत जिबरील अमीन ने आपने फरमाया, अर्ज की प्यारे आदम वो लफ्ज़ याद दे। हाफिज अदर साहब आखिया लफ्ज़ याद दे। उन्होंने पूछा केड़ा लफ्ज़? जनाब आपने फरमाया लफ्ज़ याद ने। बड़े गौर के नाल सुनना, हजरत जिबरील अमीन ने आदम अलैहिस्सलाम नो जेड़े लफ्ज़ याद कराए ने, जेड़े कलिमात याद कराए ने, वो केड़े ने? आपने फरमाया प्यारे आदम ओ लफ्ज़ ने। अल्लाह फरमाता है मैं अहमद मैं अहद ओ अहमद, मैं आला ओ अली, मैं फातिरा ओ फातिमा, मैं मोहसना ओ हसन, मैं एहसाना ओ हुसैन। हजरत आदम ने याद कर लिया, ओ अहद ऐ अहमद, ओ अला ऐ अली, ओ फातर ए फातिमा, ओ मोहसन ए हसन, ओ एहसान ए हुसैन, हुसैन हुसैन। हजरत आदम ने ना पंजा नावां दा जेड़े बड़े वास्ता दिता, आपने जेड़े मेरे वास्ता दिता, अल्लाह ने फरमाया प्यारे आदम जा जा जा, माफी है माफी है माफी है। हुण मैं जुमला जरा कहन लगा, बड़े गौर दे नाल सुनना। प्यो वसीला पिया देंदा है, औलाद फतवा पैलांदी है। बाप वसीला दे रहा है, औलाद फतवा ला रही है। चंगी औलाद वही होती है और जेड़े प्यो दे पैरों ते पैर रख के दिखा दे, औलाद होती है। समझो ना मारे जे नारा होना, मेरा दौक ना खराब करे जे मैं थोड़ी तरह बेदौका नहीं जे। मेरी अपनी तबीयत जे, मेरा अपना मिजाज जे, मैनू बंदा ही नहीं मिलया कि मेरी गल मेरी मर्जी ना सुन सके। लेकिन मैं तुहानू सीने नाल लाण वास्ते बुलाया और ये दुआ करया करो कि या अल्लाह जे महबूब दा उम्मती बनाए तो महबूब दे जिक्र च तड़पन दी भी तौफीक अता फरमा। ऊंचा ऊंचा जिंदा
ایمانداری دے نال دسو جے اس پوری گل دی سمجھ نہیں نہ تے بابے سادی کول پوچھ لو حافظ علی صاحب بڑی سمجھ آئی دے انہوں اس بابے نو بڑی سمجھ آئی دے شیخ شادی نو آپ جناب والا فرما دے الہی الہی بحق بنی فاطمہ کے برکات ایمان کلی خاتمہ الہی بحق بنی فاطمہ کے برکات ایمان کلی خاتمہ اگر دعوت رد کلی ورقبول منو دست و دامان آل رسول شیخ سعدی نے جناب میرے کریم آقا دا وسیلہ نہیں دیتا آپ نے کسے ہور دا وسیلہ نہیں دیتا کسے ہور دروازے پہ نہیں گئے آندے نے یا اللہ تینو اپنے حبیب دی لاڈلی تین واسطے تینو اپنی بیٹی دا واسطے تمہیں بات عرض کر رہے ہیں حضرت عبدالرحمن بن ابی لیلہ آپ فرماتے نے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا عبدالرحمن جی آقا فرمایا سن لے انہی دیر تک کوئی بندہ ایماندار نہیں ہو سکتا جب تک اپنی جان نالوں زیادہ میرے نال پیار نہ کرے انہی دیر تک کوئی مومن نہیں میرے آقا نے فرمایا ہو سکتا جب تک اپنی ذات نالوں زیادہ میری ذات نال پیار نہ کرے انہی دیر تک کوئی مومن نہیں ہو سکتا جب تک اپنے گھر نالوں زیادہ میرے گھر نال پیار نہ کرے اگر سمجھ آ جائے اندر بار بیٹھن والا کٹ کے جواب دینا میرے کریم آقا نے فرمایا اتنی دیر تک کوئی مومن نہیں ہو سکتا جب تک اپنے بچیاں نالوں زیادہ نہ محمد کے بچیاں نال پیار نہ کرے صلی اللہ نا اے نا کہ علیہ وسلم ایک نا درود پڑھ لئی پھر دے پتہ نہیں کنے تو انہوں یاد کراتے نے انہوں دی بھی اصلاح کراؤ جنہ تو انہوں یہ یاد کرا صلی اللہ علیہ وسلم ادھا کوئی اور پڑھی جاؤں گے ادھا کوئی اور پڑھی کئی ان صلی اللہ علیہ وسلم کہہ دیں وہ خدا خوفی کرو درود جڑو پڑھنا جے لنڈا نہیں جے پڑھنا درود و سلام پورا ہوندہ ہی ہو دوئے جدو کملی والے تو پڑھیا جائے حضور دے بچیاں تو بھی نال پڑھیا جائے جڑا سنی ہو سیر نہیں اللہ دے موئی زبان دیتی ذرا علاقے فرما دو سبحان اللہ درود و سلام ان پڑھیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم بات ہی سمجھ آئی اور امام محمد بن ادریس شافعی رحمت اللہ تعالیٰ علیہ علامہ صاحب توجہ کوئی نہیں توڑی مفتی رمضان صاحب بابر صاحب تشریف فرماؤ ماشاءاللہ علامہ لقمان صاحب بیٹھیں علامہ غلام عباس صاحب علامہ عبدالحفیظ صاحب ایک بات کریں جی شہزاد بھائی امام محمد بن ادریس شافعی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرمان دینے حضور دے کرانے نو عام نہ سمجھے جی بالکل میں شہادت بالکل جلدی جلدی پڑھنا اور پھر بات نو سمیٹیے دی حضور دے کرانے نو عام نہ سمجھے جی امام محمد بن ادریس شافعی کی فرمانا چاہتے ہو آپ نے فرمایا میں زمانے نو دسنا یہ چاہنا کہ میرے کریم آقا علیہ السلام دا او کرانا ہے جیدی محبت اللہ نے قرآن پاک دے اندر ساڑھے تے فرض کر دیتی ہے ساری دنیا رل کے پیر سیال دے نوکر تے فتوہ لاؤ میں جتی تو واریا میں نو پرواہ نہیں میں اللہ دی قسم اٹھا کے کہنا میرے ایمان دی ابتدا بھی یہی ہے انتہا بھی یہی ہے جی میں نماز فرض ہے اندھے محمد دے بالا دا پیار بھی فرض ہے صلی اللہ علیہ وسلم گل مکہ
جی فلاں دا فلاں دے نال جھگڑے اے دیکھو جی انہوں نے وہ کیتا اے جی انہوں نے وہ کیتا حضرت ثانی عمر حضرت عمر بن عبدالعزیز دیکھو ایک بندہ آ کے کہنے لگا یزید نو امیر المومنین آپ نے فرمایا انہوں کن پھڑا دو توجہ ہے کہ جے کوئی یزید نال تعلق ہوئے تو منہ بند رکھیا جے جے حسین نال تعلق ہوئے تو ڈٹ کے کہہ دے سبحان اللہ علی رضا تم ہی صرف تنظیم دے نعرے پہ بولنا میں تیرا استاد ہے پتر میں تینوں چاڑے ایسے لین پہ تنظیم تک میری وجہ تو پہنچے اچھی طرح سارے آکو سبحان اللہ حضرت عمر بن عبدالعزیز نے فرمایا نو پھڑاؤ کن جنہیں جدید نو امیر المومنین آکھئے کن پھڑا کے اینو بھی کوڑے مارو نہیں جی یزید بڑا چنگا سی تو میں کہا پھر گھر جو آئی رکھ لو تو پھر گھر جو آئی رکھ لو بس اہل سنت آئے عقید ہے نبی پاک دے بچے آگی جدے نام لڑائی ہے غیرت مند سنی دی وہ دے نام لڑائی ہے اور جدے نام حضور دے بچے آگی سلائے غیرت مند ماں باپ دے غیرت مند سنیا دی وہ دے نام سلائے ایک کھڑا نعرہ مارا ہے پورا نعرہ مارو اندروں بار اچھا توجہ ایمانداری میں دسیا جڑا چپ بندہ بیٹھا ہے وہ مارن بھی جھوٹ ہے تے ہیٹھوں ہووے بھی واہ واہ تینوں شرم نہیں آئی میں تینوں قرآن سنایا یا مدینے والے دا فرمان تو منہ بند کر کے بہ رہے ہیں وہ جھوٹے ہو کے واہ واہ کرن تواڈے سامنے قرآن پڑھیے تواڈا منہ سی بجائے افسوس والی گل ہے میں نعرہ مارنا جواب دینا دے اکھ دی ٹھنڈک دل دا چین ایک منٹ یا حسن کہہ کے رکنا ایک سیکنڈ واسطے پھر یا حسین کہنا تو اچھا کہنا اکھ دی ٹھنڈک دل دا چین اچھی آخر اکھ دی ٹھنڈک دل دا چین میں نہیں کہہ رہا میرے کریم آقا دی بارگاہ دی اندر صحابہ نے عرض کی تھی آقا اگر آپ اتھے نہ آئے ہو تے آپ نو دیکھنا آئے ہوئے توجہ ہے میرے وقت بھائی کمیر صاحب اگر آپ اتھے نہ ہو تے آپ نو دیکھنا آئے ہوئے تے آقا کنوں ویکھیے میرے آقا نے فرمایا سر تو لا کے سینے تک حسن نو ویکھ لینا سینے تو لا کے پیرا تک حسین نو ویکھ لینا اینا دوانو اکٹھا کھڑا کرو گے وچ محمد کی تصویر نظر آ جائے صلی اللہ علیہ وآلہ وسلم آزان دیے جاؤ مولوی جی ڈٹ کے پڑھو ادانا جو سپیکر کھول کھول کے بانگا بے شرما سمجھ نہیں آئی ادان جتی تینوں کن ہے آزان دیے جاؤ نماز پڑھے جاؤ سب روز سجدوں پہ سجدے کیے جا اذان اسی کی نماز مفتی رمضان صاحب آج گئے جی واپس آنا جی آج نہیں جی میں جان دینا
हाँ जी ये सही गल जी मेरे को काम नहीं जो तुम मैनू सदना ही नहीं वैसे तुम मैनू सदो मैं नहीं जावांगा जब तक पूरी महफिल नहीं मुकेगी उसी की नमाज उसी की अज़ान उसी की नमाज उसी की जिसे पंज तन का एक मर्तबा आंखों से करबला की तरफ चलिए जिसे पंज तन का राणा साजिद भाई जिसे पंज तन का गुफ्तार सब पूरी बात मेरे भाई उकाड़े तो आए काशम साहब के नाल मैं इन्हों को गया मैं इन्होंने कहा मैं तुहाडे कोल आया तुसां मेरे कोल आउणा उन्हें कहा जी तुसीं आए तुसीं तो कुछ लैके गए तो असां आउणा असां फिर ला के आउणा आरफ एडवोकेट साहब तशरीफ लाए जनाब तवज्जो है कि मेरे भाई तशरीफ लाए एक एक कदम के बदले तुहानू सारियां नू मेरा अल्लाह अजर अता फरमाए मेरे नाल एक बार उची कहना पंज तन का घराना मिला है उसी की नमाज उसी की जिसे पंज तन का हज़रात दी वकार मेरे इमाम हुसैन पाक एक जुमला जरूर कहांगा बड़ी माफी तो बाद कहांगा फिर हाथ जोड़ के कहन लगा अगर गमे हुसैन दी दौलत अखां विच लैके आए हो ते तुहाडे जोड़ियां दी खाक मेरी अखां दा सुरमा है इत्थे मैनू चार बंदे वो दे दिओ कि जिन्हां कोल अथरूआं दी दौलत होए पत्थर अली अख वाला मेरे नेड़े ना बविया मैं अगर गल कोलों करा मेरा दावा है मैं दलील ना दे सका तुम मजमे खलो के मेरे को जवाब ले लो जवाब वो लैना जो जी गल मैं की बड़ी तवज्जो देना आप माजिद साहब तवज्जो है कारी साहब है बड़ी तवज्जो ना लेके जुमला साहब कायनात दे अंदर ऐसा बच्चा कोई नहीं होया एक ही बात कायनात के अंदर ऐसा कोई बच्चा नहीं होया कि जिदी विलादत के नाल शहादत की खबर आई हो नहीं यूनुस साहब सुनिए समझ आ सकी जिदी अच्छा मैनू एक गल दसो तुहाडे मेरे घर अल्लाह की रहमत होवे डॉक्टर उस्मान साहब अल्लाह की रहमत होवे सिद्धार्थ भाई तवज्जो है या अल्लाह की नेमत आए पुत्र आए धी आए असी हसने कि रोने उची बोलो अल्लाह बे औलादा साले औलाद अता फरमाए घर के अंदर धी पुत्र आवे बंदा खुशी करदा कि गम करदा इधर मेरे वाल वेखना इमाम हुसैन की विलादत के बाद शहादत हुई मेरे करीम आका की अखां विचों आंसू जारी आका क्यों रो रहे हो आका क्यों रो रहे हो फरमाया ये मैनू इतला मिली है रब की बारगाह चो कि सोनिया ए जिहड़ा तुहाडा बच्चा है ना इनू तुहाडी उम्मत बड़ी बेदर्दी दे नाल शहीद कर देगी मैं जिहड़ी गल समझाना चाहना ये तुसीं अगे भी सुनी गल लेकिन जिहड़ी मैं तुहानूं इधर इमाम हुसैन की विलादत हुई है झोली विच लिटा के आका रो रहे हैं होया की है अशद नूं समझ आ गई वेख लो तुसीं की होया की है उच्ची बोलना की होया जी तो सरकार की फरमा रहे हैं बोलो ना की कर रहे हैं होया की है तो सरकार आका आप रो क्यों रहे हो फरमाया एदी शहादत की खबर आई है अजे शहीद होया नहीं मौलवियां नवी पट्टी पढ़ा दी है मुंडीक ना साडे मौलवियां नवी पढ़ना मैं हुसैन में रोना मैं क्या अपना मर्द कंधा ना लग लग रोना है हुसैन की बारी फतवे देना मैं क्या जे ना समझ आए तुर सारे ही जाना जिदन अपने घरों कोई गया फिर वेखी कि कितनी तकलीफ होती दिल नूं हथ पैंदा
अजे हुसैन शहीद नहीं होए, मेरे आका रो रहे हैं, ते असी ते शहीद होने तो बाद रो रहे हैं। शहादत दी खबर सुन के रोना, गमे हुसैन विच रोना मेरे मुस्तफा करीम दी सुन्नत है। ये मेरे करीम नवीं दा दिन ते 10वीं दी रात। हाफिज अजहर साहब बात नूं खत्म करन लगा, मैं शुरू नहीं जे करन लगा, बात नूं खत्म करिए शहादत पढ़ के। 9वीं दा दिन ते 10वीं दी रात मेरे इमाम खड़े ने फरमाया गल सुनो, चन्न दी चाननी है, सारे नूं इकट्ठा कीता। एक इंज भी आउंदा, एक मेरा आउंदा इमाम ने खैमा ला के ना सारे नूं विच इकट्ठा कीता। जदों आख्या सारे आ गए, जी हजूर आ गए हैं, मेरे वल तवज्जो जरा, हुजूर आ गए। आपने दीवा बुझा दिता। जेड़े वेले आपने दीवा बुझाया ना ते फरनाल ही फरमाया मेरे पिछे बीवियां नूं बेवा ना करया जे, बच्चियां नूं यतीम ना करया जे। मैं तुहाडे तो राज़ी हां, वादा करना उन्नी देर तक जन्नत विच नहीं जावांगा जब तक तुहानूं नाल नहीं लै जावांगा। हुण मैं तुहानूं पुछना चाहना यार, हुसैन दा राज़ीनामा भी लभ गया सी, जन्नत भी लभ गई सी, जान भी बच गई सी। टुर जांदे, टुर जांदे। मेरे इमाम ने पूरी तकरीर फरमान तो बाद इंज दीवा रोशन किया तो सारे ही उथे ऐ हुसैनी दे, ऐ हुसैनी दे, सारे ही उथे। आपने फरमाया गया नहीं, हजूर किथे? फरमाया मैं वादा नहीं किया कि मैं जन्नत च नाल जावांगा। अर्ज की लजपाला एक गल ते दस, ये तुहानू खबर किन्ने दिती है कि असी जन्नत लैण आए हैं? ये खबर किन्ने दिती है कि असी जन्नत लैन आए हैं? फरमाया किधर आए हो? आका हुसैन जन्नत नहीं लैन आए, जन्नत के वारस हुसैन दे कदमां विच मरन वास्ते जगह लैन आए। और नहीं जाना हजूर, नहीं जाना, पक्की गल है जी हजूर। फरमाया चलो फिर कतार बना लो। कतार बनाई ते एक करके बुलाया, पर मैं उरा आओ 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 जन्नत विच अपना महल वेख लै। नहीं हुसैन दी ताकत ते यकीन ते मुंह बंद रखो कि अपनी मुकाई बैठे हो। फरमाया आओ जन्नत विच अपना महल वेख लै। सारियां नूं जन्नत वंडन तो बाद फरमाया मेरे नाना जान जन्नत वंडी है मक्का पाक, जन्नत वंडी है मदीना पाक, जन्नत वंडी है ओहद दे अंदर, जन्नत वंडी है बदर दे अंदर। मैं भी उसे नाने दा दोतरा, मैं जन्नत वंडांगा करबला दी सरजमीन ते फरमाया गल सुनो, जन्नत मैं तुहानू वंड दिती है, जे कल 10वीं मुहर्रम तुहानू कोई पूछे तुहाडे विचों कोई बच गया ते किसी ने पूछया ओए हुसैन ते मरे क्यों सो? आखिया जे एवें नहीं सा मरे, सौदे वेख वखा के कीते। अल्लाह अकबर। बेटा हम तो उन्हीं के नाम से अपना नाम चमका रहे हैं। मैं करबला दी सरजमीन ते आ गया, पर भाई ने कहा एक बारी बस ये दस छड़ो अहले बैत नाल प्यार करने वाला हलाली किवें सी? मजबूरी समझ लो, प्यार समझ लो। मैं जल्दी जल्दी लंबी गल ही नहीं करनी। मेरे आका दी बारगाह विच एक औरत आई, बच्चा हाथ च फड़िया, नाल एक मर्द है। हुजूर फरमाया भाई किधर आए हो? अर्ज की आका आप दी जुल्फ दी कसम है, जेड़े बच्चे दा हाथ मैं फड़िया ना ये मेरा है, ए बच्चे दा प्यो है, ये मनदा नहीं, ये आंदा बच्चा साडा नहीं। हुजूर फरमाया तू क्यों नहीं मनदा? अर्ज की आका ना मां ते गया, ना प्यो ते गया, ना नानकियां ते गया, ना दादकियां ते गया, ना मामियां ते गया, ना चाचियां ते गया, मैं नहीं जे मनदा, ये बच्चा साडा नहीं। हुजूर ने फरमाया मेरे कोल की लैन आए? आका फैसला करान आया हलाली भी है कि नहीं? मेरे आका ने जिस हस्ती नूं आवाज मारी है, अगर तबीयत ज़ौक होवे पौड़ी चार के बंदा हेठों डंडा खेलता चंगा नहीं लगता। अदनान साहब तवज्जो, मेरे करीम आका ने आवाज मारी
سرکار نے فرمایا میرا بلال کتھے؟ جی آقا میں حاضر میرے کریم آقا نے فرمایا بلال جا میری بیٹی سیدہ طیبہ عابدہ طاہرہ ساجدہ رافعہ راکعہ ذاکرہ عالمہ فاضلہ شاکرہ صابرہ عابدہ طاہرہ مطہرہ حافظہ قاریہ محققہ مفکرہ محدثہ حضرت فاطمہ تو زہرا دے دروازے پہ جا میرے بیٹے امام حسن بلا کے لیا مولوی آنکھے اے میرا پتر ہے وہ بندہ چھالا مارے پیر آنکھے اے میرا پتر ہے وہ بھی چھالا مارے ایمانداری دے نال دس وہ جنوں رب دا حبیب فرمائے اے میرا پتر ہے۔ حضور نے فرمایا شکریہ آپ دا مرحبا جناب حضور دے کول امام حسن پاک نو لے کے بالکل مختصر امام حسن بیٹھے نے حضور دے کول نانا جان دے قدماں نو چومیا نانا جان دے ہتھاں نو چومیا میرے مصطفیٰ نے ید اللہ دی شان والے ہتھاں وچ ہاتھ لے چہرہ لے کے نا امام حسن دا منہ وکھرا چومیا رخسار وکھرے چومے لب وکھرے چومے نین وکھرے چومے پیشانی وکھری چومے ادھر میرے وقت تک بچے دی نظر پہ گئی امام حسن تے جڑا اپنی اماں دے بولو یار جڑا اپنی اماں دے او دی نظر پہ گئی انہیں امام حسن دا چہرہ ویکھیا تو اٹھ کے دوڑن لگا ماں پوچھیا کدھر چلنا ہے وہ ساکھے اماں ذرا کھلوتے جا او ویکھ نبی پاک دی چولی وچ تیرا بھی پیر آ گیا میرا بھی پیر آ گیا اور ایک میرے آقا دی بارگاہ دے اندر ذرا توجہ فرمایا جائے بچہ اٹھیا دوڑیا امام حسن دے قدماں نو چومیا اے ہوندیاں جے حلالی اولادا جا کے امام حسن دے قدماں نو چومیا گوڈیاں نو ہاتھ لایا ہتھاں نو چومیا تے چومن تو بعد اجے واپس ماں دی چولی وچ آ کے بیٹھا اجے وہ پورا بیٹھا نہیں میرے کریم آقا اٹھ کے کھڑے ہو گئے فرمایا بی بی جا تیرا فیصلہ ہو گیا جا تیرا فیصلہ ہو گیا جا تیرا فیصلہ ہو گیا گونگے بندے واسطے جملہ نہیں میرے کریم آقا نے فرمایا تیرا بچہ حلالی ہے اجے گل پوری نہیں ہوئی عرب کی تھی آقا ادا ثبوت کی ہے کہ میرا بچہ حلالی ہے میرے کریم آقا نے فرمایا بی بی سن لے قیامت تک میرے بچیاں کا حیا حرامی نہیں کرے گا جدو کرے گا پیور حلالی کرے پیور حلالی کرے اچھا کو ذرا یاد توجہ فرمایا قیامت تک میرے بچیاں دا حیا حرامی کدی نہیں کرے گا تسی ویکھیا نہیں اجے بھی حرامی بھونک دے نے پہ اے سرگوتے اجے بھی ایک حرامی تے پرچہ دا پیو نہیں پیا لبدا انہاں پرچہ دیتا ہے انہاں دا نام لکھ کے آکھیا ولد نامعلوم انہیں کیا پیو لبنے پہ جب پورے سرگوتے تو لب گیا نبی پاک دیا نسبتاں دا جدو حافظ صاحب حیا کرے گا حلالی کرے گا پھر چلیے کربلا دی سرزمین تے 10ویں دا سورج طلوع ہویا یزید دی طرف پیغام آ رہے نے بیعت کرنی ہے یا جنگ کرنی ہے آپ نے فرمایا گل سنو توجہ دے نال فرمایا اس ہاتھ نو کئی وار یوہا دے لبا نے بوسا دیتا اے ہاتھ کٹے جا سکتے نے کسے پلید دے ہاتھ وچ ہاتھ آ سکتے تبلے جنگ وجیا ایک ایک کر کے سارے قربان ہوندے آئے اب جی سارے ایک کر کے پھر ان میرے نار رویا جے کوئی گل ذہن چو نکل بھی جاندی ہے
ہاں جی تسی بڑیاں شہواں دے حافظ ہو جناب تے میرے دل چ تہاڈی بڑی قدر تے گل پھر ایتھوں شروع کرنے ہیں نا جناب حافظ جی اللہ اللہ وارو واری ترے سارے سنو ان شہادت درخت اور بالکل اختصار نہ وارو واری ترے سارے ہن آئی حسین دی واری صدقے میں جدوں علی اکبر بھی چلے گئے علی اصغر بھی اون محمد بھی عباس بھی قاسم بھی ان پورے نام سنیا جائے ابو بکر بن علی بھی ٹر گئے یاد بھی رکھنے جائے صرف ابو بکر بن علی بھی چلے گئے عثمان بن علی بھی چلے گئے عبداللہ بن علی بھی چلے گئے جعفر بن علی بھی چلے گئے عباس بن علی بھی چلے گئے یہ نام مردہ مر جائے گا پر کدی یہ نام نہیں لے گا لیکن میں اس پاس سے جانا نہیں چاہ رہا توجہ ذرا تو میں بات آخر جدو سارے چلے گئے تو میرے امام تیاری فرما رہے ہیں ادھر میرے وال تکنا اینج کر کے میرے امام نے پیچھے مڑ کے خیمیاں وال ویکھیا پاک بی بی سیدہ زینب سلام اللہ علیہا اپنی آواز ماری پائی جان ذرا خیمیاں میں چاونا میرے امام جڑے بلے خیمیاں وچ گئے آکھیا ویرا تائیں بائیں کی ویکھ رہے ہو کی پہ یاد آندا جے آپ نے فرمایا بھیڑا کچھ بھی نہیں آکھیا ویرا تیری ہمشیرہ جڑی جھولی دے اندر پرورش تساں پائیے اسے جھولی دے اندر پرورش میں پائیے میرے امام نے فرمایا پہنا بس ایویں خیال آ گیا کہ علی اکبر ٹریا او دی ماں نے ٹوریا اے علی اصغر ٹریا او دی ماں نے ٹوریا عباس گیا او دی ماں نے ٹوریا اور محمد گئے او دی ماں نے ٹوریا قاسم گیا او دی ماں نے ٹوریا ہن حسین دی واری آئی ہے کوئی ٹورن والا نہیں رہا توجہ ذرا ہن حسین دی آواز کٹا بیٹھے تھوڑی دیر دی ہن حسین دی واری آئیے کوئی ٹورن والا نہیں رہا آپ نے آواز ماری بھائی جان ذرا خیمیاں وچ آنا میرے امام خیمیاں وچ گئے پاک بی بی سیدہ زینب نے میرے امام لو اپنے سامنے بٹھا لیا ایک تنگا کٹیا میرے امام دیا زلفانو سواریا میرے امام دی داڑی نو سواریا تے نالے پین سوار دیئے نالے رون دیئے امام نے فرمایا پینا کیوں پئی رونی ہے پتر ٹر گئی تا پئی رونی ہے پانی نہیں ملیا تا پئی رونی ہے عرض کی تھی بھائی جان نہ پتران دی وجہ تو رو رہی نہ پانی دی وجہ تو رو رہی
جیا صابر کوئی نہیں آئے گا۔ میرے امام نے فرمایا بہنا جب میرے جیا صابر نہیں آئے گا تے تیرے ورگی صابرہ بھی کوئی نہیں آئے گی۔ فرمایا زینب سن لے میں جا رہا ہوں۔ سیدہ پاک بی بی نے نانا جان دا امامہ کڈیا میرے امام دے سر تے رکھیا، ہاتھ وچ تلوار مولا علی دی پکڑائی اور کمر دے اندر سیدہ زارا پاک دی چادر نو بنیا، گڑگڑ زارا پاک دی چادر نو بنیا۔ میرے امام دی نظر ماں دی چادر تے پئیے، علی اکبر گیا حسین نہیں رویا، عباس گیا حسین نہیں رویا، قاسم گئے حسین نہیں رویا، پر جب ماں دی چادر تے میرے امام دی نظر پئی، میرے امام دی اکھاں دے پن ٹوٹ گئے، میرے امام دی اکھاں چوں آنسو جاری ہو گئے۔ ماں دی چادر نو امام نے اکھاں دے نال لایا، آکھیا اماں ایک واری ذرا کربلا وچ آ کے تیرے بابے دی امت نے حسین دا باغ کیویں اجاڑے، حسین دے پھلاں نو کیویں مسلے آئے۔ میرے امام دیاں اکھاں تو پاک بی بی نے اپنے دوپٹے دے نال آنسواں نو صاف کیتا۔ میرے امام نے فرمایا بہنا میں جا رہا ہوں، میری سواری خالی آ جائے گی تے میری سواری جدو خالی آ جائے تے دیکھنا سراں تے ہاتھ نہ مارنا، رولا نہ پانا، اے ماتم نہ کرنا، اے رولا تے آہو پکا نہ کرنا۔ فرمایا سیدہ نانے دی شریعت دی چادر نو داغدار نہیں ہون دینا۔ پاک بی بی بڑے حوصلے دے نال کوئی سن دیے، اج بھی ایئرپورٹ تے مندر ویکھ لاؤ، وہ جس بہن دا ویر کدھر پاکستان وچوں باہر جان لگے، اسی بھراواں نو گل لگ کے روندیاں ویکھیا اے، اے بہن بے ہوش ہوندیاں ویکھیا اے، اے ماواں ڈگدیاں ویکھیاں لے، اے پیواں نو غش پیندے ویکھے لے، پر قربان جاواں علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ پاک بی بی ڈولی نہیں، حالانکہ جدا ویر 6 مہینے واسطے اے ملک تو پار جائے وہ جان دیے، اللہ نے چاہیا کہ جلدی آ جائے گا، پر پاک بی بی جان دیے وہ جڑا جا رہا ہے واپس نہیں آ رہا، وہ دی لاش دے ٹکڑے آ رہے ہیں، وہ دی لاش آ رہی ہے۔ اجے اتنیاں گلاں پئیاں ہوندیاں نے، امام بھی یکدم خاموش ہو گئے اور پاک بی بی بھی خاموش ہو گیا۔ امام نے فرمایا سیدہ پارو رون دی آواز آ رہی ہے۔ میرے امام نے پردہ اٹھایا، پتھر نہیں ہلے گا، دل والا تڑپ جائے گا۔ میرے امام نے پردہ اٹھایا تے پردے دے پار میرے امام دی 7 سال دی بیٹی سیدہ سکینہ خیمے دے پار بہ کے پیاں روندیاں نے تے روندیاں نے۔ میرے امام نے جلدی جلدی دھیوں پکڑ لیا، اپنے نال لایا، خدا دی قسم وہ دھیاں دی اکھاں وچوں اتھرو آ جان، پیو دے پلے کچھ نہیں
تسی جڑیاں گلاں پٹھی دے نال کیتیاں نے او میں ساریاں سن لیاں نے تسی کہہ رہے سو انہیں میری سواری جائے گی پھر خالی آ جائے گی آخیا بابا مدینے ٹریاں میں نہیں بولی مکے آئیاں میں نہیں بولی ترے دیاڑے ہو گئے نہ پانی ملے آئے نہ کھانا ملے آئے میں نہیں بولی پر بابا آج میں ایک گل پوچھنا چاہتی ہوں میرے امام نے فرمایا بیٹی وہ کیڑی گل عرب کی تھی بابا میں سنیا جنہ تیاں دے پیو تر جان جنہ دے ابے تر جان وہ ویراں دے دروازے تے آ جاندیاں نے آکھیا بابا میرا تے ویر علی اکبر بھی ٹر گئے علی اصغر بھی ٹر گئے اور محمد بھی ٹر گئے چاچا عباس بھی چلا گیا ہے میرا ویر قاسم بھی ٹر گیا ہے بابا میں کدے دروازے تے جاواں گی آکھیا بابا جب میں مدینے جاواں گی ساری بہناں دے کول انہاں دے ویر ہونگے کھیلاں دی چھولی خالی ہوئے گی وہ دے کول ویر کوئی نہیں ہوئے گا متے ملوں کوئی آکھے پراواں موئی آ گئی دے وہ پراواں نو دے کے آ گئی دے میرے امام نے تیر نال لایا فرمایا بیٹی سن لے جے تینوں کوئی گل کرے تے اونوں آکھی تواڈے ویر انہاں گلیاں وچ پہ کھیڈدے نے تے میرے ویر جنت دے بازاراں وچ پہ کھیڈدے نے عرض کیتی بابا جنہاں دھیاں دے پیو ٹر جان او ویراں دے دروازے تے آ جاندیاں نے پر بابا میرے ویر ٹر گئے نے تسی بھی جا رہے ہو بابا میں ایکو گل ہور پوچھنی ہے فرمایا تیے پوچھ لے آکھیا جدوں رات پیندی ہے میں تواڈے سینے تے سر رکھ کے آرام کرنی ہاں پر بابا جدوں تواڈی سواری خالی آ جائے پھر سکینہ کدے سینے تے عرض کی تھی بابا پھر سکینہ کدے سینے تے سر رکھے گی کدے سینے تے سر رکھ کے آرام کرے گی میرا امام کربلا دی مٹی تے لیٹ گیا فرمایا تیے آ جا اج آخری بار اپنے بابے دے سینے تے لے بابے دے سینے تے لیٹ جا او تی جان دیے میرا ابا جان والا واپس نہیں آنا او تیاں لئی پردیس میں بابل تے پترا لئی جگیرا چپ کر رہنا تے منہ کچھ نہ کہنا تیاں لئی پردیس میں بابل تے پترا جگیرا چپ کر رہنا تے منہ کچھ نہ کہنا تے یارو تیاں
ذرا توجہ فرمانا، سیدہ سکینہ نے میرے امام دے سر تے سینے تے سر رکھیا، پاک بی بی دی اکھ لگ گئی، یزیدی آوازاں پہ مار دینے۔ میرے امام نے سیدہ زینب نو اشارہ کیتا، بہنا انہوں چک کے لے جاؤ، یزیدی آوازاں پہ مار دینے، جڑے دھیاں والے ہو ضرور تڑپ جاؤ گے۔ سیدہ زینب نے سکینہ نو میرے امام دے سینے تو ہٹایا، امام اٹھے تھی دے سر سے آخری وار ہاتھ رکھیا، تھی دا متھا چومیا، فرمایا لیتی ہے ان ملوں تو نہیں لبنا، میں تیروں نہیں لبنا۔ میرا امام چلیا، پاک بی بی سکینہ دی یک کھل گئی تے اپنے ابے نو کربلا ول جاندیاں ویکھیا تے آندیاں نے پپی اپنا ذرا ٹھہر جاؤ، تینوں نانے دا واسطے ایک گل سن لے، تیے کی آنی ہے اکیا پپی آؤ جڑا کربلا ول پیا جاندے، اے تیرا کی لگ دے؟ آکیا تھیے میرا ویر ہے، تیرا بابا ہے۔ آکیا پپی ٹھہر جاؤ، تو آخری بار اپنا ویر ویکھ لے، میں آخری بار اپنا بابا ویکھ لواں، تینوں ویر نہیں لبنا۔ سکینہ نو بابا نہیں لبنا، پاک بی بی نے چادر لپیٹی، سکینہ نے باپ پیچھے دوڑ لا دیتی۔ میرے امام نے فرمایا تیے پیچھے کدھر آ رہی ہے؟ عرض کی تھی بابا اے کائنات نے اے منظر بڑی واری دیکھیا ہوئے گا کہ پیو اپنیاں تیاں پہ توڑ دے، پیو اپنیاں تیاں پہ توڑ دینے، پر بابا میں تائیں آئی ہوں، علی اکبر گئے نے تساں توڑیا، بابا قاسم گئے نے تساں توڑیا، ان میرے بابے دی واری آئی ہے، کوئی توڑن والا نہیں رہا۔ میرے بابے دی واری آئی ہے، کوئی توڑن والا نہیں رہا۔ بابا پیواں تے تیاں توڑیاں ہونگیاں، پر اج آسمان اے بھی منظر ویکھ لے کہ تی اپنا پیو پہ توڑ دیے، تی اپنا باپ پہ توڑ تی اپنا اے باپ پہ توڑ دیے۔ میرے امام نے سیدہ سکینہ نو خیمے ول بھیجیا، میرا امام کربلا کے میدان تے آیا، اور میں جدیدیو پتا دے میں کون ہوں؟ کسی آکیا حسین ابن علی ہے، فرمایا بھائی مانو میرے خون دے نال اپنے ہاتھ رنگین نہ کرو۔ ایک کہنے لگا حسین تقریران دا ٹائم نہیں، جنگ واسطے آؤ۔ علی دے پتر دے میانی تو تلوار نکلی تے یزیدیاں تے خدا دا کیر بن کے، خدا دا غضب بن کے چمکیے برسیے میرے امام دی تلوار دے نال ان گنت یزیدیاں دیاں گردنا کٹ کے کربلا دی مٹی وچ پئیاں رولدیاں نے۔ ایک آواز آئی اینو کلیاں نہ سمجھنا، اے دیاں رگاں دے اندر شیر خدا دا خون اے تے گھیرا پا لو، جڑے ویلے گھیرا پیا تیراں دی پچھاڑ آئی، تلواراں دے پار آئے، او پرچھیاں دے
تلواراں دے وار پہ کر دینے وہ بے ایمانو میرا ویر علی اکبر لا کے نہیں رکھے قاسم لا کے نہیں رکھے اور محمد لا کے نہیں رکھے میرا چاچا عباس لا کے میرا چاچا عباس لا کے نہیں رکھے تم میرے بابے تیر پہ مار دیو اور خانقاہ محمدیہ شریف عرش شیخ القرآن جان والیو اللہ دی قسمیں کسے نے کربلا تو بعد زین العابدین نو پوچھیا تیرے بابے نو جسم تے زخم کتنے آئے نے آپ نے فرمایا پوچھن والیا کیڑا سوال کی تئی اینے میرے باپ دے وجود دے وال نہیں سن جتنے زخم آئے نے میرا امام چکرا کے سواری تو تھلے آیا پاک بی بی نے آواز ماری نی بی بی ہو میرے ویر دا امتحان مک گیا ہے ساڈا امتحان شروع ہو گیا ہے آپ نے برقع اوڑیا خیمے دا پردہ اٹھان لگیا آکھیا ویرا جڑا جڑا ٹکداری آئے حسین چکداری آئے ان میری ماں جائے دیواری آئی کوئی چکن والا نہیں رہا نہ برا رہنے نہ بھتیجے رہنے نہ پتر رہنے نہ بھانجے رہنے پاک بی بی نے خیمے دا پردہ اٹھایا میرے امام نے آواز ماری فرمایا بہنا خیمے وچوں پار نہ آوی پردے دا مسئلہ تو اس پان دیتی ہے او جدا ایک وال چادر وچوں پار آ جائے تو سورج حیات مارے نہیں نکلدا اس پان دیتی ہے میرے امام نے تھر تھرائی نظر دے نال مدینہ پاک ول ویکھیا جیڑا ٹکداری آئے میں چکداری ہن میری باری آئی ہے کوئی اٹھان والا نہیں رہا میرے امام نے دیکھیا ایک عورت مدینے والو برقع پا کے تے جلدی جلدی آ رہی ہے امام نے فرمایا آن والی کون ہے او ساتھیا او میرے وفادار پترا او دین دی خاطر قربانی دین والیا او قرآن دی عظمت دے جھنڈے بلند کرن والیا او مسجداں دی شرم رکھن والیا منبر دا تقدس بچان والیا میں تیری ماں فاطمہ آئی ہاں تے آندیاں نے او میرے لجپال و پترا آ چک لما وچ چونی شالائے جان سارے جہنم جنہ لاش مٹی وچ رولی پترا تے کربل دیا مہمانا اکھاں کھول میں تیری اماں آئی اور کھڑائی تیرا نانا حضرات ابو بکر کسے دا بچے نو زخم آ جائے او دے پیو نو جتی نہیں پانی یاد رہی دی سر تے کپڑا نہیں رکھنا یاد نہیں دا
تے وہ جا کے ڈاکٹر دے پیر پھڑ کے اندر ڈاکٹر صاحب میری ساری دولت لے لو پر میری اولاد بچا لو. پر کربلا دے ٹبے تے حسین آکھیا یا اللہ میری ساری اولاد لے لے مصطفیٰ کریم دا دین بچا لے. نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے بھامیں جھوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ جائے. کربلا دی سرزمین تے امام نے اس سبق دیتا نانے دی امت نو کہ میں اس یزید دے خلاف لڑدا جا رہا اور جیڑا جیڑا یزید تو آڈے دور چاہے او دے سامنے کھلوو گے تو سمجھ جانا تسی حسینی ہو. او دے سامنے جھک گئے تو سمجھ جانا تسی یزیدی ہو. آؤ لنگر پکانا لنگر کھانا نعرے مارنا نعرے مروانا اے دے نال خالی بندہ حسینی نہیں. میرے امام دا سر نیدے دی نوکتے سی تے داڑی مبارک ہوا دے نال پہ حرکت کر دی سی. امام دی زبان تے قرآن جاری سی اور میرے امام دی پیشانی تے سجدے دا نشان سی. خالی لنگر کھا کے یا نعرے مار کے نہ چلے جانا. اصل حسینی ہوئے جدہ چہرہ حضور دی سنت پاک نال بھریا ہوئے. اصل حسینی ہوئے جڑا قرآن دی تلاوت دے نال زبان نتر رکھے. حسینی ہوئے جدی پیشانی سجدے دے نال سجی ہوئے. جس گلی جس بازار وچوں گزرے غیر بھی انگلی اٹھا کے آکھے او مدینے والے دا غلام آ رہا ہے. او مدینے والے آقا دا حاجی عارف صاحب بھائی آصف صاحب عارف صاحب دیگر احباب مقیم صاحب بیٹھے نے اور اے میرے دادا جی حضور پیر طریقت رہبر شریعت حضرت پیر غلام محمد شیخ القرآن رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی سیرت پاک نو اور آپ دی زندگی نو بڑے خوبصورت انداز نال جان دین. اے او ہستی سی 24 گھنٹیاں دے اندر 22 گھنٹے یا جن نے اللہ دا قرآن پڑھیا یا مدینے والے دا فرمان پڑھیا ہے. تسی ایسی ہستی دے عرس مبارک تے آ کے بیٹھے ہو. دعا یہ ہے کہ اللہ کریم سب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. میرے امام زمین تے آئے تے ظالم امام دے بھائی توجہ ظالم امام دے سینے تے آ کے بیٹھا اور میں پیچھے ہٹ حسین نو آخری سجدہ رب دی بارگاہ وچ کر لیندے. علامہ غلام عباس صاحب میرے امام سجدے دی حالت دے اندر ظلمت دی تلوار اٹھی. امام دی گردن دیر اسلام دی سر بلندی دی خاطر خلیفہ صاحب قربان ہو گئی اور سجدے تو اوروں نے بھی کیے پر تیرا نیا انداز ہے حسین تو نے وہ سجدہ کیا جس پہ خدا کو ناز ہے. آمین الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. الصلاة والسلام علی رسولہ الکریم. یا الہ العالمین اپنے فضل دنال کریم آقا علیہ الصلاۃ والسلام دے توسل دنال جو پڑھیا پڑھایا ہے آج دا دن کل دا دن ادارہ قمر الاسلام دے اندر جو طلباء اور طالبات نے قرآن پاک پڑھیا میرے دوست احباب نے عشاء دی نماز تو بعد بیٹھ کے جو ذکر اذکار کیتا یا اللہ اپنے فضل دنال اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما. اس دا ثواب تیرے پیارے حبیب پاک علیہ الصلاۃ والتسلیم دی بارگاہ دے اندر ہدیتاً تحفتاً نذرانتاً عقیدتاً محبتاً پیش کرنے قبول و منظور فرما. حضور علیہ الصلاۃ والسلام دے والدین کریمین ازواج رسول آل رسول اصحاب رسول دی بارگاہ دے اندر پیش کرنے قبول و منظور فرما. حضور علیہ الصلاۃ والسلام دے والدین کریمین دی بارگاہ دے اندر پیش کرنے قبول و منظور فرما. بالخصوص شہدائے کربلا دی بارگاہ دے اندر پیش کرنے قبول و منظور فرما. نواز رسول سیدنا حضرت امام حسین عالی مقام علیہ السلام ورضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ دے اندر پیش کرنے قبول و منظور فرما. یا الہ العالمین اس دا ثواب پیر طریقت رہبر شریعت شیخ القرآن پیر غلام محمد رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی روح اشار کرنے قبول و منظور فرما. یا اللہ جتنے میرے بھائی بچے بزرگ ماما بہنا بیٹیاں تیری بارگاہ دے اندر آج زانہ طور پہ ہاتھ پھیلا کے بیٹھے
بیٹھے ہیں سب دے جائز مقاصد پورے فرما، سب دے کاروبار دے اندر برکت فرما، سب تے اپنی خصوصی رحمت فرما، مشکلاں آسان پریشانیاں دور فرما۔ یا اللہ آج دے لنگر دے اندر جناب بھائی محمد علی رضا چودھری علی رضا صاحب اور میرے چھوٹے بھائی جناب حافظ محمد علی رضا صاحب اور جناب حافظ محمد قاسم صاحب، بھائی محمد بلال صاحب اور جناب محترم محمد اسلم صاحب جنہاں نے لنگر شریف دے نال خصوصی تعاون کیتا اور جنہاں نے مسجد دے اندر تشریف لیا کے مسجد نو آباد کیتا، مولا جس لحاظ دے نال بھی تعاون فرمایا اور جمعے والے دن جنہاں نے اس لنگر شریف کے اندر حصہ ڈالیا، اللہ اپنے حبیب دا صدقہ اس سب دے اوپر رزق حلال دی بارش فرما، رزق حلال دی فراوانی عطا فرما۔ یا اللہ جڑے بے اولاد نے صالح اولاد عطا فرما۔ میرے بھائی محمد مبین صاحب دے عزیز دنیا تو چلے گئے، یا اللہ انہاں دی کامل بخشش فرما، انہاں دے درجات بلند فرما۔ علامہ قاری محمد اسد صاحب نو، اسد علی اسد چشتی سیالوی محمدی صاحب نو میرے اللہ اولاد نرینہ عطا فرما۔ علامہ محمد لقمان صاحب نو اولاد نرینہ عطا فرما۔ چودھری علی رضا صاحب نو اولاد نرینہ عطا فرما۔ یا اللہ جس بھائی نے بھی دعا واسطے کیا، اللہ اپنے حبیب دا صدقہ ساریاں دے حال تے رحم فرما، سب دیاں دعاواں نو قبول فرما۔ علی رضا سلطانی صاحب دے بچے اللہ انہاں نو صحت و تندرستی عطا فرما۔ یا اللہ جدہ بھی کوئی کدرے بیمار ہے، اللہ اپنے حبیب دا صدقہ کوئی گھر دے اندر یا اسپتال دے اندر بیمار ہے، شفا عطا فرما۔ جنہ دے دنیا تو چلے گئے سب دی بخشش فرما، سب دی مغفرت فرما۔ یا اللہ اپنے حبیب دا صدقہ میرے برادر مکرم محمد یونس صاحب اللہ انہاں دے کاروبار دیاں مشکلاں دور فرما کے رزق حلال دی بارش فرما۔ یا اللہ میرے احباب میرے بھائی جتھوں بھی دور نزدیک تو تشریف لے آئے، یا اللہ سب دی خیر فرما۔ اللہ اپنے حبیب دا صدقہ ساڑھے ساریاں دے حال تے رحم فرما۔ قاری محمد زشان صاحب دی والدہ، قاری محمد شازیز صاحب دی والدہ بیمار نے، اللہ انہاں بھی صحت تندرستی عطا فرما۔ حافظ ماجد صاحب دی والدہ دار فانی تو رخصت ہو گئیاں، اللہ انہاں دی کامل بخشش و مغفرت فرما۔ یا اللہ حافظ محمد علی رضا صاحب دے نال مل کے جڑے دوستان نے بڑی محبت کی تھی، اللہ انہاں دی بھی خیر فرما۔ یا اللہ اپنے حبیب دا صدقہ سب دیاں مشکلیں آسان فرمائی، پریشانیاں دور فرمائی۔ کشمیر، فلسطین، شام اور برما دے مسلمانہ دی کل عالم اسلام دی خیر فرما۔ حج بیت اللہ دی سعادت نصیب فرما، روضہ رسول اللہ دی زیارت نصیب فرما۔ یا اللہ اپنے حبیب دا صدقہ ساڑھے ساریاں دے حال تے رحم فرما۔ میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی علی کہتے کہتے الہی دکھا دے مدینہ کیسی بستی ہے جہاں پر دن رات میرے مولا تیری رحمت برستی ہے۔ وصلی اللہ تعالی علی خیر خلقی و نور عرشہ سیدنا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ تمامی احباب 2 منٹ وقت تشریف رکھنا، سلام بھی ہوں۔ تمامی احباب 2 منٹ وقت تشریف رکھنا، سلام